زمانہ فدا ہویا تیری کشش تے، چٹائی وچھا کے تے بیٹھا فرش تے۔ پر ہے عاشقاں دا عقیدہ اے ناصر، تیرا ڈنکا وجدا اے رب دے عرش تے۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر تے میرے نال نے محمد خان۔ اک نواں وی لاگ لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اسی تھوڑا جیہا سفر کر رہے ہاں جناب، اتھوں جا رہے ہاں اسی مرید کوٹ۔ جی جی۔ اگاں وکیل والے جانا اے؟ اگاں وکیل۔ اگاں جناب وکیل والے جانا، تسی ساڈے نال ہی رہنا، پورا نظارہ تہاڈے نال شیئر کرنا تاکہ تہانوں گل بات دی سمجھ آوے۔ اور اس توں اے جی ناظرین، اسی گھروں نکلے ہاں تے رستے وچ آ رہے سی تے تھڑے پیر تے جناب سانوں بھائی ظہیر مل پیا، جیہڑا تسی پہلے ویڈیو چ ویکھ رہے آ۔ طبیعت صحت کیویں؟ جانا الحمدللہ۔ ہن ناظرین نوں تے کوئی سدھی ڈنگی آکھ بھئی پنجابی وسیب چینل تے کدوں دا میں لگا ہویا، سبسکرائب تے کر لوو۔ نہیں نہیں، ایہہ تاں ہونا چاہیدا۔ ہاں جی۔ محبتاں والا بندہ اے تے بہت اچھا بندہ اے، اچھی نسل دا، اچھے خاندان دا بندہ اے۔ تہاڈے نال محبت رکھدا، تہانوں وی یار محبت رکھنی چاہیدی۔ محبت کرنی چاہیدی۔ ہن ہک شعر اے مٹھی جیہی آواز، سر نال نہیں، ویسے ہی بھاویں۔ سنا میں ناظرین۔ مشکلاں دے وقت ہر جگہ پہنچدا۔ آہا۔ یا خدا ہوونا یا علی ہوونا۔ واہ، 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 واہ۔ دشمناں واسطے وی بھلا سوچدا، یا خدا ہوونا یا علی۔ علی ہوونا جی۔ پچھیا اصحاب نے قصہ معراج دا۔ واہ۔ ہس پئے مصطفیٰ، نال ایہہ آکھیا، جیہڑا عرشاں توں پردے چ ہا بولدا، یا خدا ہوونا یا علی۔ علی ہوونا، زندہ باد۔ آؤ بابو چلیے۔ ایہہ جناب ساڈے نال ہی سفر کر رہیا اے سہوں والے موڑ تیکر۔ اے جی ناظرین، سانوں راہ وچ ظہیر بھائی مل پئے، اوہدے کول تسی شعر تاں سن لیا ہونا اے۔ اسی اس ٹائم پہنچے ہاں مرید کوٹ والی۔ ایہہ سڑک اے جیہڑی تسی ایہہ سڑک ویکھ رہے او، ایہہ سہوں والے موڑ توں مرید کوٹ نوں آندی اے۔ اور رستے وچ کماد نظر آیا تے میں محمد خان نوں آکھیا بھئی اک دوستاں نال گل سانجھی کر لئیے۔ بڑی گل۔ محمد خان، سندے پئے او؟ جی ہاں، جی ہاں، بالکل۔ گل میں تینوں ایہہ دسوں ہاں، ناظرین تسی وی سماعت کر لوے آ، ایہہ جیہڑے جتھے کماد ہوندے نیں، اوتھے صاف ظاہر اے گدڑ ہوندے نیں۔ گدڑ بہت ہوندے نیں، بہت۔ میں تینوں اپنی اک ہڈ بیتی دسوں ہاں۔ جی۔ میں جناب گھروں نکلیا، اپنی نہر تے گیا، اس پاسے کماد بڑے آن، میرے ہتھ وچ دو موبائل آن، اک چھوٹا موبائل آ تے اک اس طریقے وڈا موبائل آ جیہدے تے آپاں ویڈیو بنا رہے ہاں۔ میں تھوڑا جیہا ٹردا ٹردا اگے چلے گیا تے عشاء دی اذان آ رہی اے۔ جناب میں کی ویکھیا کہ اک گدڑ نکل آیا۔ اوہ جس گدڑ نکل آیا تے میں سنیا بھئی گدڑ تے بڑے ڈراکل ہوندے نیں۔ ہاں۔ میں اوہنوں دبایا شبایا، اتنے چر ویکھیا تے دو ہور نکل آئے۔ اوئے ہوئے، ترائے ہو گئے۔ جناب، گدڑ تاں مینوں انج پون نا، اوئے ہوئے۔ میرا دل کرے کہ مینوں ہنے کھا جاسن۔ میں جناب لائٹ بالی دوواں موبائلاں دی، ہک لائٹ اگوں کیتی، ہک مگر کیتی، اوہنوں جھکاوے دے دے کے نا، ہاں، اوتھوں نکلے۔ میں جناب ٹریا آیا، دو گدڑ ہور نکل آئے۔ پنج ہو گئے۔ گدڑ پنج آن۔ اوہناں پنجاں گدڑاں مینوں جناب نا چک تیکر دھریا۔ واہ جی۔ اوہ میں جیسے آ کماد ویکھیا، مینوں یاد آ گئی گل کہ گدڑاں نوں تسی جناب ہولا نہیں لینا۔ نہیں، نہیں۔ ایہہ بڑے خطرناک ہوندے جے۔ اگر تہانوں خدا نہ خواستہ اس طریقے دا کوئی سامنا ہو جاوے گدڑ کسے دا، ہاں، تے جناب لائٹ لازمی بال لوے، تے جیہڑی سوئی ہوئی گدڑی ہوندی اے، اوہ بندے توں نہیں جے ولیندی۔ اس طریقے ہور وی واقعے کئی تہانوں سنن نوں ملے ہوسن۔ جی ناظرین، محمد خان وی اک مینوں اسے طریقے گل سنا رہے نیں۔ کیہڑی گل سنا رہیا اے محمد خان؟ سنا رہے ہاں جی، بھئی ایہہ ذخیرہ جیہڑا اے نا، ذخیرہ، منی والا ذخیرہ۔ منی والا ذخیرہ۔ 96۔ 96۔ ایتھے جناب جی، اکثر میں وی آندا سی وچوں شارٹ کٹ رستے تے۔ جی، جی۔ میرے سوہرے رہندے نیں اوتھے 28 وڑیچاں۔ وڑیچاں چ، بالکل۔ اچھا، اوہ گدڑ ایتھے بہت ہوندے، بڑے گھنے ہوندے نیں گدڑ۔ اچھا، اچھا۔ اچھا، اوہ جناب جی نا، بندہ اک فون کیتا اوہنوں، گدڑ وڑی کھڑے آ۔ رات پانی لا کے ہٹیا جاندا۔ اوہدے گھر دیاں آکھیا، ایویں مریندا پیا، آ جاندا۔ بھئی اگے وی ایویں کیتی رکھدا۔ اگے وی ایویں کیتی رکھدا۔ اوہ کی کم ہویا، اوہنوں گدڑاں وڑ لیا۔ بڑے جھکاوے جھکووے دتے، مگر گدڑ گھنے آ۔ اوہناں بیلی نوں ڈھاہ لیا۔ اچھا۔ تے ڈھاہ لیا، اوہ جناب جی اوہنوں مار چھڈیا اوہناں۔ اوئے ہوئے ہوئے۔ اتوں اوہدے گھر دیاں آکھیا بھئی اج تے بندہ نہیں آیا پانی لا تے۔ اوہدی سر کریے۔ اوہ آئے تے اوتھے اوہدے کپڑے پئے ہوئے، پاٹے پرانے۔ دوآ اوہناں کھا چھڈیا۔ ناظرین، تسی سماعت کردے پئے او، بالکل ہولا نہیں لینا، جتھے تہانوں گدڑ نظر آ جاوے۔ ہاں، تے ایہہ تساں کوشش کرنی کہ اکٹھے ہو کے ایہہ اکٹھے ہو کے آ جاون تے جناب تنگ بہت کردے نیں۔ اسی آہ کماند ویکھ کے ایہہ گل جناب شامل کیتی۔ اگے چلدے آں جناب، ساڈے نال ہی رہو۔ ایتھوں مڑنا ای۔ راضی پیر نوں کریے تے رب ملدا۔ اس گل دا پتہ مرداں تھوڑیاں نوں۔ نظر کرم دی کیمیاگر کر کے سونا کر دیندے نیں کچے روڑیاں نوں۔ جنہوں گودڑی مرشد پہنا دیوے، نہیں تکتے ریشمی جوڑیاں نوں۔ عاشق سمجھدے سر دا تاج میاں، آہدے پیر دے قدماں تے جوڑیاں نوں۔ سچی یاری اے رب رسول والی، باقی یاریاں سب کواریاں نیں۔ سچی یاری اے رب رسول والی، باقی یاریاں سب کواریاں نیں۔ جنہاں پڑھ کے قرآن وسار دتے، انہاں جت کے بازیاں ہاریاں نیں۔ کلمے پاک جیہا نہیں ذکر کوئی، جیندے وچ نعمتاں ساریاں نیں۔ غوث پاک جیہا کوئی پیر نہیں، جاں ڈبیاں بیڑیاں تاریاں۔ سچی یاری اے۔ اے عشق جنہاں نوں خیال پوندے، سدا رہندیاں چپ چپاتیاں نیں۔ اے عشق جنہاں نوں خیال پوندے، سدا رہندیاں چپ چپاتیاں نیں۔ اندر وڑن تے پیر فقیر سوہرے، باہر نکلن گوگیاں باتیاں نیں۔ نیویں نظر کر کے ویکھ ماہی لویں، تکھے نین جنہاں دے کاتیاں نیں۔ وارث شاہ میاں جنہاں نوں مل پیر جاون، سڑیاں ٹھار انہاں دیاں چھاتیاں نیں۔ کنھ میں پیر میریا تیرے ہتھیں بہاں، کنھ میں پیر میریا تیرے ہتھیں بہاں۔ روز درے دے ساوا رنگ، روز درے دا ساوا رنگ، آبیاں پڑھدا آپس ملا کے۔ ایتھے وی سائیں تے اگے وی سائیں، ایتھے وی سائیں تے اوئے اگے وی سائیں۔ کنھ میں پیر میریا تیرے ہتھیں بہاں، کنھ میں پیر میریا تیرے ہتھیں بہاں۔ نعرہ ماریا اے، میں پیا ڈبدا ساں، چن پیر چا تاریا اے۔ اور حقیقت گل بابا جی۔ چن دا روضہ بڑا رم جھم لائی رہیو۔ چن دا روضہ بڑا رم جھم لائی رہیو۔ چن دے ملنگاں ڈاڈھی رونق بنائی ہوئی۔ چن دے ملنگاں ڈاڈھی رونق بنائی ہوئی۔ چن دا روضہ اج تے کبوتر دوئے گالے۔ چن دا روضہ اتھے کبوتر دوئے گالے۔ آون ویڑھے ساڈی رونق دے نالے۔ چن دا روضہ، روز درے دے اساں پیاں۔ چن دا روضہ، روز درے دے اساں پیاں۔ چڑھ چڑھ ویہنیاں، چن دیاں ڈھگے نی جمدا پیاں۔ چن دا روضہ، بڑ زری دے پئے گھیرے۔ چن دا روضہ، بڑ زری دے پئے گھیرے۔ چڑھ چڑھ ویہنیاں، پیر چاننے دن راہ گھیرے۔